خوشی آ جائے چاہے غمی آ جائے تے مومن دا کردار کی ہویا کردا ہے. پر اس دور دے اندر گئے گزرے دور دے اندر لوگاں دے حالات ایسے نے جے اگر خوشی مل جائے تے پھر رب نو چھڑ کے شیطان نو راضی کرنا شروع کر دیندے نے. کیونکہ خوشیاں دا مالک بھی عرش والا رب ہے اور غمیاں نو لیا کے غمیاں نو ٹالن والا بھی عرشاں والا خدا ہے. اس واسطے حق بندہ ہے کہ بندہ خوشی دے اندر اپنے مال کے حقیقی نو راضی کر جائے. ہون تے حالات ماشاءاللہ انج دے نے نا کہ جے اولاد نہ ہوئے تے جناب قبراں تے جا کے مزاراں تے جا کے ہیں جی اولاد حاصل کرنے واسطے تے جے مل جائے قبر والے دا نام ہیں جی چبے والے دا نام ڈنگوری والے دا نام تے جے اولاد فوت ہو جائے تے پھر عرش والے دا نام. ایہو جیاں خوشیاں جے اولاد نہ ملے تے پھر جے فوت ہو جائے آمدے نے جی اللہ دا حکم اودو نہیں آمدہ کہ وہ بابے دا حکم. پہلا تے آمدے نے نا اے فلانے پیر صاحب نے دیتا ہے تے جدو فوت ہو جاندہ ہے منڈا یا کڑی فوت ہو جاندی تے چاہی دا تے ہی نہ کہنا کہ اے بھی بابے دا حکم ہے. ہیں جی خوشی جیڑی ہے بابے وال لٹا دیندے نے تے غمی جیڑی ہے اللہ وال لٹا دیندے نے. اللہ اللہ اے باتاں اللہ نو پسند نہیں. رب ذوالجلال نے اس بات دا تذکرہ قرآن اندر فرما دیتا ہے کہ جدو میرے بندے تے کوئی مشکل آمدی ہے تے اودو او بڑا مینو پکار دے تے جدو اندے تو تکلیف نو ٹال دیتا جاندہ ہے خوشی اندر آ جاندہ ہے پھر بندہ اللہ آمدے نے بندہ سانو بھول جاندہ ہے کہ جویں انہیں کدی سانو پکارے ہی نہیں. اس واسطے میں اس بات نو بیان کرائیں گا کہ خوشی دے تہوار رب ذوالجلال نے سانو عطا فرمائے نے اور ان دے اندر مسلمان دا کردار کی ہونا چاہیے ہے. آؤ نا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عبد الرحمن رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ رب ذوالجلال نے مومن دا امام لئی بڑا عجیب بنا دیتا ہے. فرمایا مومن ہر حال اندر بہتر ہویا کردہ ہے. فرمایا مومن دا ہر کام جیڑا بہتر ہویا کردہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ مومن دا ہر کام بہتر ہویا کردہ ہے تے جیڑا بندہ مومن نہیں نا اون دا کوئی بھی کام بہتر نہیں ہویا کردہ. آؤ نا رب ذوالجلال نے اللہ اکبر میرے آقا علیہ السلام نے اور اس بات دا تذکرہ فرما دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر مومن تے خوشی آ جاندی ہے مندے تے خوشی آ جاندی ہے. اے بندہ مومن ہے تے بندے تے خوشی دا ویلا آ جاندہ ہے تے جیڑا مومن ہویا کردہ ہے
اس خوشی دے موقع تے اپنے رب دا شکریہ ادا کر جاندا ہے پتہ اے لگدا پیا مومن دا خوشی اندر کردارے ہوندا ہے مومن دا خوشی اندر مزاج ہوندا ہے مومن دا خوشی اندر اے جناب اون دا معاملہ اے ہوندا ہے کہ جدوں خوشی مل جاندی ہے او دو بھی شکر کردا ہے تے اللہ ذوالجلال دا کر جاندا ہے اور ایسے واسطے تے رب ذوالجلال نے اپنے قرآن اندر اعلان فرما دیتا ہے اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندے دے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو اللہ فرمان دینے فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ رب ذوالجلال اعلان فرما رہے نے سونیا جیڑا بندہ فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ فرمایا جیڑا بندہ میرا ذکر کرے گا نا اللہ دینے میں اللہ اکبر اپنے فرشتیاں دی مجلس اندر بیٹھ کے میں اس بندے دا تذکرہ کر دیاں گا فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ تے تواڈا حق بند ہے میرے شکر گزار بن جاؤ اور رب ذوالجلال فرمان دینے میری نہ شکری نہ کرے آجے پتہ اے لگ دے پیا میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان دینے اور سورہ ابراہیم دے اندر اللہ ذوالجلال نے اس بات دا تذکرہ بیان فرما دیتا ہے اللہ فرمان دینے وَإِن شَكَرْتُمْ لَعَزِيدَنَّكُمْ فرمایا جیڑا بندہ اللہ دا شکریہ ادا کر دینا بندے نو خوشی حاصل ہو جاندی ہے تے بندہ اللہ دا شکریہ ادا کر دے تے اللہ ذوالجلال او پیاریو قرآن اندر نا رب اس بات دا اعلان فرمان دینے وَإِن شَكَرْتُمْ لَعَزِيدَنَّكُمْ میں اپنے بندے نو مزید عطا کر دینا پتہ اے لگ دے پیا بندہ بے اللہ اپنے بندے نو بیٹا عطا کر دینے ہے تے ایوی خوشی دا ویلہ تے جدو بندہ اللہ دا شکریہ ادا کرے گا نا تے اللہ مزید عطا کر دے گا رب ذوالجلال اس بندے دے رزق اندر برت کر دین دینے اس بندے دے رزق اندر اضافہ کر دین دینے تے جدو بندہ اس تھوڑے جے مال تے اللہ دا شکریہ ادا کرے گا نا تے اللہ فرمان دینے لَعَزِيدَنَّكُمْ میں ان دے مال اندر اضافہ کر دیاں گا او سونیاں آنا اپنی زندگی دے اندر اپنی زبان تو جاری کر لے ہر ویلے اللہ دا شکریہ ادا کریا کرنا اللہ چاہے تھوڑا دے دے پھر بھی اللہ دا شکریہ ادا کریا کر آواز کٹا ہو اللہ زیادہ دے دے پھر بھی اللہ دا شکریہ ادا کریا کرنا اللہ اللہ پھر میں کیوں نہ کہہ دیاں رب ذوالجلال نے اس بات دا تذکرہ اس واسطے اپنے قرآن اندر اعلان فرما دیتا ہے اللہ فرمان دینے وَإِذْ تَعَزَّنَ رَبُّكَ میں صدقے جاواں وَإِن شَكَرْتُمْ لَعَزِيدَنَّكُمْ
لَأَزِيدَنَّكُمْ فرمایا جیڑا بندہ میرا شکریہ ادا کر جاندا ہے او بندے نو میں مزید عطا کر جانا وا تے مینوں یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ جدو کھانا کھان لگدا ہے تے بندہ ہر لقمے تے آمدا ہے الحمدللہ الحمدللہ اللہ دا شکریہ ادا کر جاندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ ذوالجلال اوندے رزق چے برکتاں عطا فرما دیندے نے او سونیا پتہ اے لگدا پیا اللہ دے نبی نے مومن دا معاملہ بیان فرما دیتا ہے آقا فرماندے نے مومن دا معاملہ ہی بڑا عجیب ہے او ہر کام اندر مومن دا جیڑا بھی کام ہویا کردا ہے مومن ہر کام اندر ہی بہتر ہویا کردا ہے میں حدیث بیان کر رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر مومن نو خوشی مل جاندی ہے نا تے مومن اللہ دا شکریہ ادا کر جاندا ہے تے جے آقا فرماندے نے اگر مومن تے کوئی غم آ جاندا ہے مومن تے کوئی مصیبت آ جاندی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ رب ذوالجلال دا اے مومن بندہ غمی دی اندر صبر کر کے دکھا جاندا ہے آقا فرماندے نے اے اندے واسطے بہتر ہو جاندا ہے پتہ اے لگدا پیا مومن دا کردار خوشی اندر ہوندا ہے کہ اللہ دا شکریہ ادا کر جاندا ہے مومن دا کردار غمی اندر ہوندا ہے کہ اگر غم آ گیا ہے پریشانی آ گئی ہے تے مومن صبر کر جاندا ہے اللہ اللہ سونیا حق بندہ ہے اللہ اکبر کہ بندہ صبر کر جائے بندے دا حق بندہ ہے کہ جناب صبر نو اختیار کر جائے اس واسطے آؤنا سونیا رب ذوالجلال نے ایویں تے اس بات دا اعلان نے کیتا فرمایا جیڑا بندہ ان اللہ مع الصابرین جیڑا بندہ صبر کر دینا او بندہ جیڑا اللہ دے ہاں عزتاں پا لیندا ہے جیڑا بندہ صبر کر جاندا ہے او بندہ اللہ دے ہاں مقام پا جاندا ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے مومن دا معاملہ اس واسطے اوندے واسطے بہتر ہوئی ہے پر میں صدقی جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا میرے آقا دا آپ اپنا آقا دا خوشی اندر کردار کی ہویا کردا سی او سونیا آج کوئی دنیا دا پیر تے فقیر ہے انہوں اگر خوشی مل جاندی ہے او پنگڑے پا کے اظہار کر جاندا ہے آج دا کوئی دنیا دا اللہ اکبر دنیا دا کوئی لیڈر ہے انہوں خوشی مل جاندی ہے اور ٹول دی تھاپ تے نچ جاندا ہے آج کسے نو خوشی مل جاندی ہے تے جناب دنیا والے انہوں نچ کے ٹپ کے دکھا دیندا ہے پر میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آقا نو جدوں بھی کوئی خوشی مل جاندی نا آقا خوشی اندر آ جاندے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا فوراً اللہ دے ہاں سجدے اندر پہ جاندے سبحان اللہ کو سبحان اللہ
آواز صاف کر اللہ اللہ حضرت ابو بکر صدیق فرماندے نے اے آقا علیہ الصلوۃ والسلام نا اینج خوشی دے عالم اندر ہوندے تے سبحان اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام جڑے نے اے سجدے دی حالت اندر آ جاندے اوے پتہ اے لگدا پیا او تینوں بھی خوشی مل جائے نا تے تیرا بھی حق بندا ہے سجدہ شکر ادا کرے اگر اللہ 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 دے سامنے سجدے دی حالت اندر پہ جایا کر تے آکھیا کر سبحان ربی الاعلی اوے پتہ اے لگ دے پیا میرے آقا علیہ السلام خوشی دے اندر آندے میرے آقا خوشی دے عالم اندر ہوندے تے سونیا میرے آقا علیہ السلام سجدے دی حالت چے آ جاندے میرے آقا جس بھی حالت چے ہوندے نا آقا سجدے پہ جاندے اوے پتہ اے لگ دے پیا آ ویکھ لے مومن دا کردار وے کہ خوشی اندر اگر یاد کر دے تے اپنے رب نو یاد کر جاندا ہے آ ویکھ لے مومن دا خوشی اندر کردار وے کہ اپنے رب دا شکریہ ادا کر جاندا ہے تے میں صدقی جاواں میرے آقا علیہ السلام دا ہائے خوشی اندر کردار کی ہے میرے آقا علیہ السلام سجدے دی حالت اندر پہ جاندے اوے پتہ اے لگدا پیا اللہ دے کولو اللہ اکبر ہر ویلے بندے نو اللہ دا شکریہ ہی ادا کرنا چاہیے آئے خوشی مل جائے نا اللہ اکبر تے اے بھی حق بندہ ہے کہ اگر بندے نو خوشی پہنچ جاندی ہے تے اس بندے دا حق بندہ ہے دوسرے انو بھی خوشی اندر شامل کر لینا ہون تے ویندے ہو نا عید دے دہاڑے آندے اندر بندہ آپ اپنے گھر دے اندر بڑا سونا کھاندا ہے اپنے گھر دے اندر اچھا لباس بھی پا لیندا ہے اپنے بچیاں نو بھی اچھا کھواندا ہے پر افسوس ساڈے محلیاں دے اندر کئی بیچارے ایسے بھی ہیں نے اللہ اللہ سونیا جڑے کرایاں تے رولن والے انہاں دے گھر کدی اچھا کھانا پکدا نظر نہیں آندا آئے اوہی آس لاگے بیٹھے ہوندے نے شاید ہمسایہ والوں کوئی اچھا کھانا آ جائے گا پر آویک دے سینا میرے تے تو آڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا میرے آقا دا کردار کنا پیارا سے میرے آقا دا خوشی اندر میرے آقا دا معاملہ کنا پیارا ہویا کردہ میرے آقا علیہ السلام فرمام دینے میرا دل کردہ اگر کوئی بندہ مجبور ہوئے نا میرے آقا علیہ السلام فرمام دینے میں اوندے نال پیدل چل کے اوندے معاملے نو حل کر جاواں آقا فرمام دینے اگر کوئی بندہ حاجت مند ہوئے تے آقا فرمام دینے میرا دل کردہ میں اس بندے نال پیدل چل کے اوندے کام نو کر کے آ جاواں کی مطلب ہے آقا فرمام دینے اگر ایک بندے دا کم حل ہوندا ہوئے تے آقا فرمام دینے میں اوندے نال چل کے جاواں میں اوندے نال پیدل سفر کر جاواں اللہ اکبر سونیا غور تے کرنا آج کوئی بندہ مجبور ہو جائے اسی تے ابل تے انہوں سدھی گال دس دے کوئی نہیں نہ اوندے نال چلن واسطے تیاری ہنیا پر میں صدقے جاواں میرے تے تو آڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمام دینے اگر کوئی بندہ محتاج ہوئے اگر کوئی بندہ فقیر ہوئے تے آقا فرمام دینے اگر وہ منو آکھے نا کہ فلاں جگہ تے جا کے میرا مسئلہ حل ہو جامدہ ہے تے آقا فرمام دینے میں ہوں دینا پیدل چلن واسطے تیار ہو جاوانگا تے آقا فرمام دینے میں اس معاملے نو اپنے واسطے
مہینہ بہتر سمجھاں گا کہ آقا فرماندے نے کہ ایک مہینہ میں اعتکاف مسجد نبوی دا کر جاواں. سونیا غور کرے جے اس بات ہے. اللہ اللہ آقا فرماندے نے ایک مہینہ میں مسجد نبوی دا اعتکاف کراں تے آقا فرماندے نے اے دے نالوں بہتر اے وے سمجھو بات نو. آقا فرماندے نے میں کسے دی ماڑے دی مدد واسطے چل پواں. سبحان اللہ سبحان اللہ. او ویکھو نا میرے آقا علیہ الصلوۃ والسلام اے غریباں نال کنا کو پیار کرن والے. میرے آقا علیہ الصلوۃ والسلام غریباں نال بڑی محبت کرن والے. میرے آقا علیہ الصلوۃ والسلام جڑے نے غریباں نال بڑا پیار کرنے والے. اللہ اللہ پھر میں کیوں نہ کہاں میرے آقا علیہ الصلوۃ والسلام تے آئے کسے دی خوشی واسطے میرے آقا چل پیندے. میرے آقا کسے دی خوشی واسطے نا میرے آقا اپنے آپ نو وقف کر دیتا کر دے. تے آقا فرماندے میرے واسطے مسجد نبوی دے ایک مہینے اعتکاف نالو بہتر ہے عمل. سبحان اللہ سبحان اللہ. اوے پتہ اے لگ دے پیا میرے آقا ویکھنا چاہندے نے تے غریب نو خوش ویکھنا چاہندے نے. میرے آقا خوش ویکھنا چاہندے نے تے یتیم نو خوش ویکھنا چاہندے نے. میرے آقا خوش رکھنا چاہندے نے تے بیوہ نو خوش رکھنا چاہندے نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام خوش رکھنا چاہندے نے تے یتیماں نو رکھنا چاہندے نے. او اس واسطے ساڈے پیر دی نشانی ہے. سبحان اللہ سبحان اللہ. آج تے پیر آمدہ ہے کہ جناب میرا کچھ بنے نہ بنے اللہ اکبر سونیا آمدہ ہے مینو خوش کر دیو اے چلا دے مینو خوش کر دیو. اللہ اللہ تو اڈے بچے خوش ہون پائے نہ ہوئے اللہ اکبر. پر میں صدقے جاواں میرے تے تو اڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ہونا چھیڑا ٹھیک ہو گیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں صدقے جاواں میرا اے دل کرد ہے کہ جناب اللہ اکبر اے نا ماڑے ہم دی خدمت کر جاواں. پتہ اے لگ دے پیا میرے آقا اسلام نا اپنی خوشی اندر دوسرے نو بھی خوش رکھنا چاہندے نے. سونیا تیرا بھی حق بندا ہے عید دے دنہ دے اندر تو اگر آپ اچھا کھانے تے تیرا حق بندا ہے اپنے ہمسائے نو بھی اچھا کھوا جائے. سونیا آپ خوشی اندر اے سارا دن گزار جانے تے تیرا حق بندا ہے تیرا ماڑا ہمسایہ بھی اچھا دن گزار جائے. پر میں صدقے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اینا پیارا کردار ہے. پر ویکھنا نبی دے صحابہ دا آپس اندر بھی بڑا کردار ہے. اللہ اللہ اے تے میرے آقا نے تے میرے آقا دے کیا کہنے. پر ویکھتے صحیح نا میرے آقا دے مریدان دا کیا کہنا ہے. اللہ اللہ او جنہ مریدان نے میرے آقا دا کلمہ پڑھ لے ہے نا سبحان اللہ سبحان اللہ. او مریدان دی عظمت بڑی ہے او نا دے شام دے کیا کہنے. ٹربل کٹا دے یار تینوں آج تک سمجھ نہیں آئی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نا آقا فرماندے نے اللہ اللہ کہ جناب اللہ اکبر. آقا علیہ السلام تشریف فرمانے تے حضرت اللہ اکبر آقا علیہ السلام دے کول نا آکے ایک بندہ جاندہ ہے آکے آمدہ سونیا نبیہ او سونیا پیاریا انج کرو نا مینو بھوک لگی ہے سونیا مینو کھانا ہی کھوا دیو نا. اللہ اللہ پر میرے آقا علیہ السلام تشریف فرمانے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے ایک کرم در پیغام پیج دیتا ہے. میرے آقا فرماندے نے جاؤ نا میرے اس کرم در پیغام دے کے آؤ آیا کہ کرم در کھانا بھی ہے کہ نہیں. اللہ اللہ ایسے ابھی گیا تے جا کے پوچھیا کہ جناب کرم
اندر کھانا ہے کہ نہیں؟ اللہ اللہ میرے آقا اسلام دے گھر وچوں ایک گھر چو جواب مل جاندا ہے تے آقا اسلام دا پروانہ اے دوسرے گھر اندر پہنچ جاندا ہے، آئے دوسرے گھر وچوں بھی آئے جواب مل جاندا ہے، حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے سارے گھر اندر میرے آقا نے پتہ کرا دیتا ہے اللہ اللہ آئے کسے گھر وچوں بھی آئے کھان واسطے کوئی چیز میسر نہیں ہے تے میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نا آقا انجی تشریف فرمانے تے صحابہ بھی جمانے آئے انصاری صحابی بولے آمد سونے نبیا اللہ اکبر اگر حکم ہوئے نا اللہ اکبر تے میں تو آڈے مہمانوں اپنے گھر اندر نہ لے جاواں سونے نبیا اگر اجازتہ ہو جانا تے آقا فرماندے نے جا لے جاواں اپنے گھر دے اندر اینو کھانا کھوا دے اللہ اکبر ایک کون نے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اے آقا اسلام دے مہمانوں لے کے اپنے گھر اندر چل پیندے نے اللہ اللہ سونے ویکھو تے سینا اوہی تے نبی دے صحابہ نے اللہ اللہ جنہاں اپنی بھوک پیاس دا فکر تے نہیں کیتا اوہ نہ فکر کیتے تے دوسرے دی بھوک پیاس دا فکر کر لیا اج دا مسلمان تے عید والے دن اللہ اللہ اسی اپنے پیٹ دا خیال کر جانے اسی تے اپنی خوشیاں دا خیال کر جانے او سونے او مومن دا خوشی اندر کردار کی ہویا کر دے مومن دا خوشی اندر کردار ہوندہ اوہ اپنے اپنو ترجیح نہیں دیتا کردہ مومن دا خوشی اندر کردار ہوندہ ہے کہ دوسری نے اللہ اکبر دوسرے نو خوشی عطا کر دیندہ ہے تین میرے آقا اسلام دائے پروانہ حضرت ابو طلحہ کو رضی اللہ تعالی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اس مہمانوں اپنے گھر اندر لے کے چلے جام دینے تے میں صدقی جاواں میرے آقا اسلام دا پروانہ اپنے گھر اندر پہنچ جام دائے تے آگے اپنی بیوی نو کہن لگا نہیں میرے گھر والیے میں نو یہ تے دسنا گھر دی اندر کوئی چیز کھان واسطے ہے بھی یہ کہ نہیں اللہ اللہ او بیوی وی او سونیا میرے آقا دی صحابیہ میرے آقا دا درس سن والی میرے آقا دا کلمہ پڑھن والی سبحان اللہ آج دی کوئی ہوندی نا انہیں آکنا سی سکے ٹکر پیوں کے رکھے نے اللہ اکبر تو بارو بندہ لے آئے اسی آپ تے بھوکے مرن دے پر میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ اپنی بیوی نال مشورہ کر جامدہ ہے آمدانی میرے گھر والی ہے اللہ اکبر سنا کچھ گھر اندر ہے کہ نہیں انہیں سارا واقعہ سنا دیتا انہیں آکھیا گھر اندر ٹکڑے بہ ہوئے نے آئے میں پانی اندر پھگو دیتے نے اللہ اکبر میں سوچیاں ہون تے بچے سو جان گے پر جدو صبح بچے اٹھن گے نا میں اینا بچیانو اے جناب ٹکڑے کھوا دیاں گے اللہ اللہ تے نبی دا پروانہ آمدنی پیاری ہے نے میرے گھر والی ہے اسی کنے مقدرہ والے ہیں سبحان اللہ آئے جندے گھر نبی دا پرانا آ جائے اسی کنے مقدرہ والے ہیں جندے گھر نبی دا مہمان آ جائے اللہ
اللہ انہیں آکھیں کرینا اینڈ دسترخوان بچھا دیتا جاندہ ہے آندہ دیوہ بلدہ ہوئے گا اللہ اللہ تو بہانے نہ لائی کھانا رکھ کے چلی جائیں اللہ اکبر دیوے نو پھوک مار دیں حتیٰ کہ دیوہ بوجھ جائے گا اینو پتہ لگے گا اللہ اکبر کے میزبان میرے نال کھاندہ جا رہے ہیں آمدہ میں نیری پچا کے لامدہ جاوانگا تاکہ مہمان راج کے کھانا کھا لے سبحان اللہ سبحان اللہ حضرت ابو طلحہ فرمان دینے نی میرے کر والے انج کر کے کر جانائیں آئے کتے نبی دا مہمان پکھا ہی نہ رہ جائے سبحان اللہ سبحان اللہ پر آوے نہ سونیا ساڑھے دیوارے تو کئی مہمان پکھا ہی لگے جام دینے جے بچارہ کوئی سلام لے لینا اسی آنے کتے نو کھانا نہ کھوانا پہ جائے کہ جو کوئی سلام لے لے آم دے کتے پیسی دی بوتل ہی نہ پیانی پہ جائے اور نانا اووی تے نبی دے صحابہ سا اللہ اللہ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اینڈ دسترخوان لگ جام دائے تے آقا علیہ السلام دا پروانہ حضرت ابو طلحہ بہ جام دینے اے نبی دا مہمان بھی بہ جام دائے اللہ اللہ تے بیوی نے اسے طرح اے دیوے نو پھوک مار دیتی ہے اللہ اکبر کمرے اندر اندھیرا چھا جام دے تے میں صدقی جاؤں حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ انجی محسوس کرام دے جا رہے نے کہ جویں میں ان دے نال کھانا کھاندا جا رہے ہیں حتیٰ کہ نبی دے مہمان نے ایک کھانا کھا لیا ہے سبحان اللہ سبحان اللہ صبح دا ٹائم ہوندہ تے حضرت ابو طلحہ کو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اللہ اللہ آن دینے میں نا آقا علیہ السلام دے سامنے اللہ اکبر آقا دے سامنے گیا تے آقا فرمان دینے ہوئے ابو طلحہ رات کیڑا ایسا کم کر دیتائی اپنے مہمان دینال تے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ نو فرمان دینے آن دینے میں ڈرے پتہ نہیں سونا کی بولیاں بولے گا اللہ اللہ تے آقا فرمان دینے سونیا رات گڑا ایسا کم کر لے آئی کہ اللہ نے تواڈے دعا میاں بیوی دی شان اندر اللہ نے قرآن نازل کر دیتا ہے سبحان اللہ سبحان اللہ اللہ فرمان دینے والذین تبوأوا الدار والایمان من قبل میں صدقے جاواں رب ذوالجلال نے اس بات دا تذکرہ کر دیا اللہ فرمان دینے وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خصاصا اے او نبی دے صحابہ نے اللہ اللہ اپنے اپنو ترجیح نہیں دین دے بلکہ پکھیاں تے پیاسیاں نو ترجیح دین دے نے او سونیا پتہ اے لگ دے پیا نبی دے صحابہ تے او صحابہ نے اپنی پک پیاس دی فکر نہیں کر دے دوسرے دی پک پیاس دی فکر کر جان دے نے سونیا تیرا بھی حق بند ہے اللہ اکبر او سونیا کوئی پکھا ہوئے انہوں کھانا کھلا دیا کر اگر تینوں خوشی مل جائے نا تے انہوں بھی خوشی اندر شامل کر لیا کر تاکہ عرشہ والا رب راضی ہو جائے تے مومن دا کرداری کوئی ہویا کردائے سبحان اللہ سبحان اللہ او پیارے ہو مومن دا کردار جیڑا ہے اللہ اکبر خوشی اندر ہر حال دے اندر اللہ نو راضی کرن والا معاملہ ہویا کردہ تے میں بڑے افسوس نال اس بات
بات نو کہنا چاہنا آج ویکھ لو بندے نو خوشی پہنچ دی ہے اللہ اللہ تے جب خوشی دے اندر اللہ دیاں نافرمانیاں بندہ ایک کردہ نظر آ جاندا ہے بندے نو خوشی پہنچ دی ہے تے بندہ اللہ دیاں نافرمانیاں کردہ نظر آ جاندا ہے اللہ میری توبہ او سونیا خوشیاں عطا کرن والا ہے تے عرشاں والا رب ہے او خوشیاں نو عطا کرن والا میرا رب ہے پر افسوس اللہ اکبر اے بندہ جیڑا اللہ اکبر اللہ دیاں نہ شکریاں کردہ نظر آ جاندا ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا السلام فرماندے نے حضرت جناب عبد الرحمن بن ثابت رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے تے آقا فرماندے نے فی هذه الامه خسف و مسخ و قذف میرے آقا السلام فرماندے نے قرب قیامت دے قریب آقا فرماندے نے ایک دور ایسا آن والا ہے اللہ اکبر ذرا توجہ کرے آجے آقا فرماندے نے قیامت دے قریب ایک ویلا ایسا آن والا ہے میرے آقا فرماندے نے کہ زمین اندر لوگ دب دیتے جان گے اللہ اللہ او سونیا ویندہ نہیں رات لو ستے ہونا زلزلہ آ جائے تو لوگ زمین اندر دبے جام دینے اللہ اللہ تقریباً نشانیاں شروع ہو گئیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے وَمَسْخُلْ میرے آقا فرمان دینے قیامت دے قریب ایسا عالم آئے گا کہ لوگاں دیا شکلہ تبدیل کر دیا جان گیا اللہ میری توبہ تے میرے آقا فرمان دینے حتیٰ کہ کی ہوئے گا میرے آقا فرماندے نے اللہ اکبر حالات اندے پیدا ہو جانگے وَقَذْفُلْ میرے آقا فرماندے نے کہ آسمان تو پتھران دی بارش نازل کر دیتی جائے گی اللہ میری توبہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی آمدے نے سونے نبیہ اے معاملہ کدو ہوئے گا میرے آقا السلام فرماندے نے میرے صحابہ ایک کام اودو ہوئے گا جدو لوگ گانے بجانے شروع کر دیں گے اللہ میری توبہ میرے آقا فرماندے نے میرے صحابہ ایک کام اودو ہوئے گا جدو میری امت والے آدھے اندر اللہ اکبر گانے والے زیادہ ہو جان گے تے میرے آقا فرماندے نے میرے صحابہ ایک کام اودو ہوئے گا جدو شراب سرے عام چل دی نظر آ جائے گی لوگ شراب پیندے جان گے تے میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ اللہ اکبر ایک کام اودو ہوئے گا اللہ اکبر جدو بے حیائی دا معاملہ اللہ اکبر عروجتے ہو جائے گا تے میرے دے دوڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے میرے آقا فرمان دینے میرے صحابہ اے معاملہ اودو ہوئے گا کہ جدو لوگ ریشم دا لباس پانا شروع کر دے مرد جیڑے نے مردہ تے اللہ نے سونے نو بھی حرام کر دیتا ہے تے ریشم نو بھی حرام کر دیتا ہے سونیاں ویکھ لے آج جو دور نظر آمدہ پیا لوگاں دی اندر اللہ اکبر برائی عروج تے ہے اللہ میری توبہ آج اللہ ذوالجلال نے اگر خوشی عطا کیتی ہے سونیاں عید دے دنہ تے اللہ اکبر میرے آقا السلام نے پھر ایتھے ہی بس نہیں صحابی اندر سونیاں اینا لوگاں دیا شکلہ تبدیل ہون گیاں اے زمین اندر دبے جان گے اللہ اکبر اینا تے آسمان تو پتھر دی بارش نازل ہو جائے گی آیا کہ سونیاں اے کون لوگ ہون گے آیا کہ کلمہ پڑھن والے ہون گے کہ نہیں آقا فرماندے نے ہاں میرے صحابہ ایک کلمہ پڑھن والے ہون گے جنہ تے عذاب نازل ہو جائے گا اللہ میری توبہ سونیاں ویکھ لے مومن دا کردار
اور غیر مومن دا کردار ہے اسلام دا لبادہ اوڑیا ہویا اللہ میری توبہ پھر جدو ایہو جیاں حرکتاں کرے گا سونیاں اے خوشی دا تہوار آمدہ ہے اللہ میری توبہ کئی تے میں بچارے انج دے ویکھے نے ادھر خوشی آمدی ہے اللہ اکبر رمضان دا جناب مہینہ شروع ہوندہ ہے تے داڑھی رکھ لیندے نے جناب رمضان المبارک دا اے مہینہ ختم ہوندہ ہے جو ہی چاند دا اعلان ہو جاندہ ہے اے جاندہ جا کے شیپ کرا لیندہ ہے او سونیاں او قادہ رب دے سامنے اللہ اکبر اپنا عمل بیان کرنا ہے اللہ میری توبہ رب نو ایسا عمل پسند نہیں ہویا کردہ ایک مہینے واسطے بندہ مومن بن جائے ایک مہینے واسطے اللہ اکبر بندہ پکا تے سچا بن جائے ایک مہینے واسطے اللہ اکبر بندہ اللہ دا فرما بردار بن جائے سونیاں جدو انعام لیم دیواری آنی ہے اللہ نے عید دے دن نو انعام والا دن قرار دیتا ہے اللہ نے عید والا دن جڑا ہے اللہ اکبر گناہاں تو پاک کرن واسطے رب نے تیرے واسطے مقرر کر دیتا سی پر اسا سمجھیا کہ عید دا جڑا دن ہے اے رب نو راضی تے اسا رمضان المبارک دا بڑا اسا رب نو راضی کر لیا رات قیام کر کے رب نو راضی کر لیا رات قرآن پڑھ کے رب نو راضی کر لیا افطاریاں کرا کے رب نو راضی کر لیا پر افسوس او مسلمان تیرا تے حق بندہ سی کہ عید والے دن بھی پنجے نمازہ پڑھ کے عرش والے رب نو راضی کر جاندہ تیرا حق بندہ سی کہ عید والے دن بھی اپنے مالک دے سامنے جس طرح رمضان المبارک دے مہینے دے اندر اللہ دے سامنے سر سوڑ دیندہ ہے تے رب نو یاد کر دیندہ ہے او تیرا حق بندہ سی کہ عید والے دن بھی اپنے رب دیاں شکریاں نہ کردہ عید والے دن بھی رب دیاں بغاوتاں نہ کردہ عید والے دن بھی اللہ دیاں راضیاں دا اظہار نہ کردہ پر ہائے مسلمان افسوس تیری زندگی دی ہوتے کئی ایسے مسلمان نے ماشاءاللہ عید دی نماز اجے پڑھ لی نہیں اللہ میری توبہ او کتے حقہ پیندہ جامدہ ہے کتے شیشہ پیندہ جامدہ ہے کتے شراب نوشی کردہ جامدہ ہے کتے چکلے دا منہ ویندہ جامدہ ہے کتے بدکاری دے اڈے تے جامدہ ہے او مسلمان تیرا خوشی دا کردار ایسا نہیں ہونا چاہی دا پر رب ذوالجلال دی قسم ہے میرے تے میرے محبوب دے صحابہ دا خوشی دا کردار ہے نہیں ہویا کردہ سونیا انہاں پنگڑے نہیں پائے انہاں میلے نہیں کرائے انہاں جبیاں دے اتے جا کے نظران نہیں منیاں پر افسوس ویکھ لے سونیا مومن دا کردار نہیں ہوندہ او مومن تے جڑا ہوندہ اللہ اکبر او جدوں نو خوشی پہنچ دی ہے اپنے رب نو راضی کر جامدہ ہے اللہ اکبر پھر میں کیوں نہ کہا کدی نظر دھڑا کے ویکھیا کر او معاملہ جڑے میرے آقا نے بیان کیتا ہے کہ انہاں لوکاں دیاں شکلاں تبدیل ہو جان گیاں او ہوندہ نظر آ رہے ہیں میرے آقا نے فرمایا لوگ زمین چے دب دے نظر آن گے آج جو ہوندہ جا رہے ہیں میرے آقا اسلام نے فرمایا لوگ ریشم دا لباس پان گے حتیٰ کہ انہاں تے آسمان تو پتھران دی بارش دا نزول ہونا شروع ہو جائے گا حضرات ساریاں نشانیاں اے پوریاں ہوندیاں جا رہی ہیں خدا را اسا اپنی خوشی نو اس طرح جناب ایدہ اللہ اکبر ایدہ جناب استقبال کیتا ساڑھا تے حق نہیں سی بندہ پر افسوس آج مسلمان ایسا کم کردہ جا رہے ہیں سونیا چاہی دا تے سی جتے رمضان دے روزے رکھ لینے پھر اللہ دا شکری ادا کر دے پھریے کہ اللہ تیرا شکر ہے ساڑھی زندگی اندر رمضان دا مہینہ آمدائی اللہ تیرا شکر ہے سانو یہ موقع عطا کیتا ہے پر افسوس ساری رات فلمہ وے کے ساری سارا دن جڑا ہے بے حیائی اندر گزار کے او سونیا مسلمان دا ایک کردار نہیں کہ عید دی نماز پڑھ کے پارکہ دی اندر لڑکیاں نل جا کے گفتگو کر جائے اور مومن دا ایک کردار نہیں ہوندہ اپنی نظر دنال بے حیائی نو تک جائے مومن دا ایک کردار نہیں ہوندہ اپنی امنات بہن نو اپنے بازار اندر پیج کے بے حیائی نو عروج تے پھیلا دے پر افسوس آج دا مسلمان اس بات دا خوشی دا کردار اس طرح پیش کر دے سونیا اگر اس طرح کریں گا عرش والا تے رب راضی نہیں ہو سکتا اور شیطان تے راضی ہو جائے گا اس واسطے حق کے بند ہے جتھے رب نو
راضی کر دے آئے ہیں اتھے رب نو راضی کر دے جائیے اے نہ ہوئے کہ شیطان ساڑے تے راضی ہوندہ رہے او تے چند ہے کہ بندے دی عبادت تا بیڑا غرق ہو جائے آؤ نا میں دس رہا میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اسلام فرماندے نے میرے صحابہ آقا فرماندے نے اینا رستیانو نہ روکیا کرو اللہ اللہ میرے آقا اسلام فرماندے نے میرے صحابہ اینا رستیانو اللہ اکبر بحال رکھیا کرو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو آقا نے بات کر دیتی ہے تے آقا دے صحابہ آمدے نے سونے نبیہ بعض کا ایسا ویلا بھی ہوندہ ہے کہ بعض کا رستیاں دے اندر بہنا بہ جاندہ ہے سونیا نبیہ بعض کا کھلونا بہ جاندہ ہے تے آقا فرماندے نے اے میرے صحابہ اگر اے بات نہ پھر رستیاں دے حق ادا کریا کرو میرے آقا اسلام فرماندے نے اے میرے صحابہ رستے دے 4 حق میرے آقا نے بیان کر دیتے میرے آقا فرماندے نے میرے صحابہ پھر اینا 4 حقہ نو ادا کریا کرو نا تے آقا فرماندے نے میرے صحابہ پہلا حق تے وے میرے آقا اسلام فرماندے نے سبحان اللہ میرے تے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا فرماندے نے میرے صحابہ پہلا حق رستے دا اے وے آقا فرماندے نے اپنی نظر نو چکا کے رکھنا اپنی نظر نو آقا فرماندے نے اپنی نظر نو چکا کے رکھنا او سونے رستے دا حق کی ہے اللہ اکبر میرے آقا اسلام نے ایویں تے نہیں فرمایا میرے آقا فرماندے نے مسجد امن والی جگہ ہے اور شیطان دا اللہ اکبر بازار جیڑا ہے اے بازار شیطان دا رستہ میرے آقا نے قرار دے دیتا او سونیا جڑا شیطان دا رستہ ہووے اوتھے بندے نو نفع نہیں جے پہنچ سکدا جڑا شیطان دا بازار ہووے اوتھے بندے نو فائدہ نہیں جے پہنچ سکدا اللہ اکبر میرے آقا اسلام فرماندے نے آقا فرماندے نے پہلا حق ہے اللہ اکبر کہ بندہ چلے تے اپنی نظر نو چکا کے چل جاوے سبحان اللہ سونیا غور تے کرنا چاہے عید دا دن ہوئے چاہے عام دن ہوئے تے بندہ بازار وچوں لنگے تے نظر چکا کے لنگ جائے بندہ حیا دا پیکر بن کے گزر جائے کسے تے نظر نہ دڑائے تے بندہ برائی تو بچ جایا کردہ سبحان اللہ میرے آقا اسلام فرماندے نے میرے صحابہ دوسرا تواڈا اے حق ہے اگر تانوں کوئی سلام بلائے نا تے آقا فرماندے نے ہوندی سلام دا تو سا جواب بھی دے دینا ہے آقا فرماندے نے تیسرا حق ہے وے کہ اللہ اکبر اگر رستے اندر کوئی تکلیف دے چیز ہے وے تے آقا فرماندے نے تواڈا حق بند ہے اینو رستے چو ہٹا دینا اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ چوتھا حق ہے وے کہ تو سا نیکی دی دعوت دینی ہے تے برائی تو منع کر دے جانا ہے اللہ اکبر چوتھا حق میرے آقا فرماندے نے نیکی دی دعوت دینی ہے تے برائی تو منع کر دے جانا ہے پر عید دے دینہ دے ہوتے اے جڑے آقا نے 4 حق دسنے 4 دی خلاف ورزی ہوندی ہے عید دے دینہ تے ان 4 باتاں دی خلاف ورزی ہوندی ہے نہ ماشاءاللہ نظرہ تھلے ہوندیاں نے ہیں جی تے نہ تکلیف دے چیزہ دور کیتیاں جاندیاں نے اور کسے تماش بھی نہیں راچے ڈگ شک لائے کو معاملہ بنے ہیں تو انہوں کوئی نہیں ہٹاندہ ہیں جی اللہ میری توبہ اگر کوئی سلام دا جواب جناب کوئی سلام لیندہ تو سا اپنے کنہ نہ صرف ماں پہنا دیاں گالا کر کے جواب دین دینے اللہ میری توبہ میرے آقا اسلام نے پھر فرمایا اللہ اکبر نیکی دی دعوت دیا کرے آجے تے برائی تو منع کرے آجے ان کی ہے بندہ بازار چو لگ دے کہ جو جناب ہو جا کا معاملہ اللہ میری توبہ گناہ والا ویگ رہے تے جے بندہ انہوں ڈکے نا وہ آندہ ویکھیا تینو حاجی سناو لا تو کر بیٹھا رہو اللہ میری توبہ ہون تے جناب یہ حالات شروع ہو گئے نے اس واسطے میرے تے دوڑے محبوب پیغمبر صلی اللہ
علیہ وسلم نے فرمایا اللہ اکبر سونیا مومن دا ایک کردار نہیں اللہ اکبر خوشیاں دے عالم دے اندر پر ویکھ لے اج خوشیاں دا دن آندا ہے تے ساڈے بازاراں دے اندر بے حیائی دا چرچا شروع ہو جاندا ہے اس واسطے دعا کرو اللہ سانو صحیح معنی اندر خوشی نو اپنان دی توفیق عطا کر دے اللہ اکبر آ ویکھ لا او سونیا نری تیرے تے جوانی نہیں آئی اللہ اکبر اے میرے آقا اسلام تے بھی جوانی دا معاملہ آیا ہے اللہ اکبر میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے آقا نے بچپن بھی گزارے ہے میرے آقا نے جوانی بھی گزاری ہے تے مول نہ تڑپ اٹھے نے آمدے نے نہ گڈی پتنگاں نہ غبارے لفافے نہ گڈی پتنگاں نہ غبارے لفافے خدا دی قسم میں صدقے جوان میرے آقا نے نہ کدی کبوتر اڑائے نہ مٹی اڑائی نہ مٹی اڑائی نہ روڑے چلائے نہ مٹی اڑائی نہ روڑے چلائے نہ تتر نہ بڈیرے نہ ککڑ لڑائے آئے اگی سونی اللہ اکبر گیا سونا بچپن تے آئی سونی جوانی گیا سونا بچپن میرے آقا دی سیرت او گیا سونا بچپن تے آئی سونی جوانی اللہ اکبر میرا نبی انج کر کے آئے او کوئی آکھے کیوں آئے محمد کی ویمداسی آئے او کیوں آئے محمد کی ویمداسی تھے او کسے نے بات نہیں کی تھی او کیوں آیا سی محمد کی ویمداسی تھے او کسے نے خدا دی قسم انج بھی نہ گیا ویکھ لے میرے آقا علیہ السلام نے خوشی دے دن بھی گزارے نے پر سونیا اینا حالات نو سامنے رکھ دے ہویا پر ویکھ اسی خوشی بھی گزارنے تے نالے جناب فضول خرچیاں بھی کر دے جا رہے ہیں تے رب نے قرآن اندر اعلان کر دیتا ہے اللہ فرمان دے نے ان المبذرین ان آخری بات ہے ان المبذرین کان اخوان الشیاطین فرمایا جڑا بندہ فضول خرچی کردا ہے او جناب شیطان دا بہن پائی ہے اللہ سونیو باپ دا بڑا غصہ لگ سکتا ہے اے میں کراتے تد غصہ بندا ہے پر سونیا رب دا قرآن اس بات دا تذکرہ کردا ہے اللہ اکبر کہ جڑا بندہ فضول خرچی کردا ہے او شیطان دا پائی ہے چاہے او مولوی دا پتر کیوں نہ ہوئے او مولوی دی تھی کیوں نہ ہوئے کسے لیڈر دا بیٹا کیوں نہ ہوئے اگر کوئی فضول خرچی کر جائے گا اوے وینا نا اے تے ساریاں فضول خرچیاں نے عید دا دن ہوندا ہے ہمسایا بھکھا لگا پھردا ہے اللہ اکبر اے جناب شراباں تے پیسے اجاڑ دے اے فضول خرچی تے نہیں تے اور کی ہے او سونیا اللہ میری توبہ او غریب رولدا پھر دے آئے کپڑیاں نو آئے ترسدا پھر دے اسی جناب عیش و عشرت دی زندگی گزار دے جا رہے ہیں ایسی جگہ تے پیسے خرچ کر دے جا رہے ہیں جتھے نہ اسلام نے حکم دیتا ہے جتھے نہ قرآن نے حکم دیتا ہے جتھے میرے آقا دے نا فرمان نے حکم دیتا ہے سونیا فضول خرچیاں دا عروج ہوندا ہے پر نانا جناب خوشیاں دے معاملے دے اندر اللہ اکبر فضول خرچی تو بھی بچ جانا ہے کتے شیطان دے پائی نہ بن جائیے فضول خرچیاں تو بچ کے اپنے رب نو راضی کر جانا ہے اللہ اکبر اور رب تے چاہم دینے میرا بندہ شیطان تو بچ جائے نبی دا فرمان بھی یہ کوئی چاہمدا ہے کہ امت محمدیہ دا انسان جیڑا ہے اور شیطان تو بچ جائے حضرات اصل مقابلہ انسان دا حضرات انڈیا پاکستان دا نہیں اللہ اکبر مسلمان دا مقابلہ کسے غیر کنٹری نہ نہیں ایتے عارضی چیزاں نے اصل مقابلہ انسان مسلمان دا شیطان دے نال ہے اور پتہ تے اودو لگنا ہے اللہ اکبر جدو انسان مقابلے دی صورت دے اندر ہن ویندے ہو نا ماشاءاللہ رمضان المبارک دیاں کڑیاں گزر گئیاں نے پر ویکھ لو ساڈیاں مسجداں خالی نظر ہوندیاں آ رہیاں نے کی ہے اسا دل اندر محبت کتھے گئی
آئے ساڑے دل اندر پیار کتے چلا گیا او پیارے کدی سوچیا تے کرنا جی میں رمضان مبارک دے اندر نمازاں فرض سن اسی طرح عام دن اندر بھی فرض نے جی میں عام دن اندر بندہ قرآن پڑھتا ہے اے میں رمضان مبارک چی قرآن پڑھتا ہے سونیا میں پھر پوچھنا چاہنا اسی کدی ہوش دے ناخن لئیے نا آیا کہ مسلمان اسی آئے رمضان المبارک دے مہینے اندر آیا کہ ساڑا ایمان کچھ ہو رہا ہے آئے رمضان تو بعد ساڑا ایمان جنہوں جناب عید المبارک دا چند چڑھ جاندہ ہے ساڑے ایمان اندر بھی چینجنگ آ جاندی ہے پر خدا دی قسم ہے اور نبی دے صحابہ تیوس ہے جنہ دا دل ویلے بھی ایمان اخوی ہندہ سی نبی دے صحابہ تیوس ہے جنہ دا ایمان رات رو بھی اخوی ہندہ سی میرے نبی دے صحابہ تیوس ہے جنہ دا ایک مہینے پہلا بھی ایمان اخوی ہندہ سی میرے نبی دے صحابہ تیوس ہے موت ہوندی سی تے ایمان دی کفیت ہوئی ہوندی سی پر افسوس سونے اسی خوشیاں گزاریاں تے رب نو ناراض کر دیتا چاہی داتے سی اپنے رب نو راضی کر لیں دے انہا ساریاں چیزیں نو مد نظر رکھ کے کہ جناب رب راضی ہو جائے ناراض ہوندہ شیطان ہوندہ تے ہو جائے سونیاں اے عارضی زندگی ہے اندہ کوئی پتہ نہیں کس وقت انسان دی شام ہو جائے جس طرح رمضان المبارک دا دن گزر چکے نے ایام گزر گئے نے اسی طرح انسان دی زندگی دے ایام گزر جان گے دعا فرماؤ اللہ سب دی مغفرت فرما دے الحمدللہ رب العالمین والاقبت المتقین والسلام علی رسول النبی الکریم عذب الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما اللہ جتنے تیرے بندے بیمار آئے نے اللہ شفاء عطا فرما دے اللہ جتنے تیرے بندے دکھی آئے نے اللہ دکھ دور فرما دے اللہ جنہ دے حالات برے گزر رہے نے اللہ انہ دے حالات اچھے کر دے اللہ جتنے تیرے بندے مقروض آئے نے قرضیں تو نجات عطا کر دے اللہ اپنی رحمت دنال سب دے معاملے آسان فرما دے جس طرح مسجد اندر اللہ سب جمع ہوا اللہ اسی طرح جنت الفردوس سے اللہ ہم سب نے جمع فرما دے سبحان ربک رب العزت